السلام علیکم جی. جی دوستو، یہ اج اسی دیوار بنا رہے اسے، تے میں آکھا چلو پمیش تا جڑا دیوار بناون لگے آسانی ہو جاوے، بھی ایک فٹ دے وچ کتنی اینٹاں آندیاں ایک وار وچ، یہ اسی پمیش کر تے دس رہے سی. ہاں جی خادم سین، چلو مکمل دیوار دی کرو پمیش. چلو جی، یہ کتنے فٹ ہوگی ٹوٹل؟ چوبی فٹ ہو گئی سی. ٹھیک ہے جی، چوبی فٹ ہو گئی. اچھا ایتھے اٹ دی دیوار، اٹ دی پیمائش کرو کتنی ہے؟ 9 انچ. ہاں جی لمبائی، یہ لمبائی 9 انچ ہے. چوڑائی کتنی ہے؟ 4 انچ. 4 انچ سی. ٹھیک ہے جی، چلو ہن لاؤ اندے ایک وار، اندے تے پتہ لگے اندے کی حساب ہے سی. جی یہ خادم سین ساڈا مستری ہے جی، بنا رہی ہے اس سائڈ تے، لا تے تے ہن دھاگا بن رہی ہے. یہ ویکھو دھاگا لا سی، سدھام واسطے بھی سیدھا چلے سی، یہ سیدھی ساری چنائی ہو جائے. جی سر، یہ ویکھو جی مستریاں دے حالات ہیں سی، سارا سیمنٹ ضائع کیتے جاندے ہیں سی، سارا سارا تھلے ڈگی جاندے ہیں سی. انہاں نوں اللہ ہدایت دے وے. اٹ برابر رکھ اور ویک دھاگے نو حساب لا. تھوڑا تھوڑا سیمنٹ لیا نا، تھوڑا تھوڑا پاس. اچھا جی، یہ سر جی 9 انچ کی چنائی ہے، اور ایس روک ہیٹ رکھی گئی ہے سی، 4 انچ 9 انچ کی چنائی کی گئی ہے. اچھا خادم سن اٹا گنن 24 فٹ دے وچ، یہ اٹ گیتی لگی ہے سی، گن تے لیاو سی اٹ 24 فٹ دے وچ. 66 ہٹ لگی ہے سی، 24 فٹ. 24 فٹ دے وچ 66 ہٹ لگ گئی سی. ٹھیک ہے جی، 24 فٹ دے وچ 66 ہٹ لگ گئے، تے فٹ وچ گتی آ گئی، فٹ 2.5 آکھ سن. اٹن کڑے رو خلاص ہے؟ اے باں دی اٹلا، اے باں سے دیندی ہے؟ ہاں جی. اچھا اگے سیرو دی لگ گئی، ہن باں دی لان دے پاں. ٹھیک ہے، شارٹ ہٹ لگی ہے 24 فٹ دے وچ، اگے اس طریقے اپنی چڑائی دے وچ 4 انچ، لمبائی 9 انچ. ہن آ گئی 2 اٹاں 9 انچ دے حساب وچ ہیں اس روکھے چ. چلو جی اینو لاؤ، حساب کر دسو بھی، تاکہ دیوار بناون لگے آسانی ہو سکے سی ہر بندے نو. بس او حساب آ جائے وچ. یہ لمبائی دے رخ 9 انچ لاندا پئے ہیں. اچھا اچھا،
ہاں جی ویکو جی مستری دے تیزیاں تسی ویکو ہن آخری اٹ نے ویکھ کتنی تے دو دو اٹا لاندا پی ایس سی جی خادم حسین جی ٹھیک ہے اچھا یہ بان ہی اٹ ہو گئی ٹھیک ہے اچھا ہوں خادم سر نے گیٹ ایٹ گھنٹے دس یہ جی پہلے تھلے والی شاٹ ہو گئی ہوں تو دو اٹا آئی ہیں نو انچی دے وچ یہ ایک ایک اٹ کیتی آئی یہ ٹوٹل کتنی ہوئی یہ تیتی ایک سائڈ تیتی ایک سائڈ یہ بھی شاٹ لگی اس روخ لائیے تا بھی اتنی اٹ لگتی ہے ہاں تو دوے روخ لائیے تا بھی شاٹ لگتی ہے لہٰذا چوبی فٹ کے بچوں شاٹ ہٹ لگتی ہے اسے شاٹ ہٹ اس حساب کی پیمائش نال اگے جتنی دیوار بناونی ہوے حساب کر سکدا ہے اے ایکو ریٹ ہے ہاں جی ہیں اے تیری پیمائش ہے ٹوٹل 112 چلو اچھا جی خادم حسین مستری ہاں جی ٹھیک ہے جی چوک چوک ادلانا چل ادلانا ڈوٹی ٹھیک ہے سر جی ہلو جی اے ہے جی منیر صاحب ان دے نال کام کر رہے سی بابا منیر اے تھانوں نے پیمائش کر تے دس دتی ہے 112 بھی 24 فٹ کی پیمائش ہے جی تھوڑا بالکل وکھائی گئی ہے یہ 66 ہٹ لگی ہے سی جی اس روخ سے دوجے روخ جی وکھائی گئی وہ بھی 66 لگی ہے سی ہاں جی تو اس حساب سے جتنی دیوار بناونی ہوے ان کا حساب کرتے اٹ لے لو تو ان شاء اللہ وہ پوری آئے گی بس سلام جی خادم حسین مستری زندہ باد بابا منیر بھی زندہ باد